السلام علیکم، کیا حال چال ہن میرے تمام بھین بھائیاں دے؟ بالکل ٹھیک ٹھاک، اور امید کردے ہاں کہ تسی سارے وی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ اج تہاڈے تمام بھین بھائیاں دے اگے اک میں چھوٹی جہی ریکویسٹ کر رہیا ہاں کہ دعا فیملی ولاگ نوں تساں بھین بھائی نے لازمی جا کے سبسکرائب کرنا ہیگا۔ دعا فیملی ولاگ 555 تساں بھین بھائی نے سرچ کرنی ہیگی یوٹیوب تے، تاں آپاں دے چینل آ جاوے گا۔ تساں بھین بھائی نے لازمی جا تے سبسکرائب کرنا ہیگا۔ ماشاءاللہ آپاں دے 450 سبسکرائب ہو گئے نیں اس چینل تے۔ انشاءاللہ تعالیٰ تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال 1000 پورے ہی ہو جاون گے۔ تے اس مہینے دے وچ وچ آپاں او چینل مونیٹائز کرنا ہیگا۔ ماشاءاللہ تساں بھین بھائی نے بہت ساری ساڈی سپورٹ کیتی ہیگی، جس طرح شان فیملی ولاگ نوں تساں بھین بھائی نے کامیاب کیتا ہے نا، اس طرح تساں بھین بھائی نے دعا فیملی ولاگ نوں لازمی کامیاب کرنا ہیگا۔ انشاءاللہ تعالیٰ ایک مہینے چ آپاں لازمی او چینل نوں کامیاب کرنا ہیگا۔ بہت بہت مہربانی ہووے گی۔ السلام علیکم تمام میرے بھیناں بھائی سانوں ویکھن والے، اللہ پاک خوش رکھنے تے اللہ پاک آباد رکھنے، اللہ پاک لمیاں زندگیاں دینے۔ جیہڑی میریاں دھیاں بھیناں کول اولاد نہیں ہے، اللہ پاک انہاں نوں اولاد دے تے ہمیشہ ساڈیاں دعاواں بھیناں بھائیاں دے نال ہون۔ آمین۔ کپڑے تے کافی سارے جڑے ہوئے ہن، میں ہن دھوندی پئی آں، دھو لینی آں۔ تے ادوں تیرے چاچو ولوں وی فون ہویا ہا۔ ہاں جی۔ بھئی اک واری توں آ، اودے ہاں جی، ہسپتال چوں کال کیتی نے کہ طبیعت اوہدی کافی خراب ہیگی۔ ہاں جی۔ تے جیہڑی ہے نا وی سمجھ نا مقصود دی جیہڑی ہے سسٹر، ہاں جی۔ اوہدی طبیعت ہی نہیں ٹھیک، جیہڑی ایتھے آپاں دے گواہنڈ اوہدی شادی ہوئی ہوئی ہے۔ ہاں جی، ہاں جی، امی دی بھتیجی لگدی ہیگی۔ کل نوں دسیا ہویا نے، کی پتہ شاید جے اج ہوندا سی یا نہیں ہوندا سی، اودے وی لازمی۔ ہاں جی، کل انہاں نے کال کیتی بھئی اج آپریشن ہونا ہیگا۔ ایہہ تاں امی جان آپاں نال ہی ایہہ چیزاں ہوندیاں پیاں ہن گیاں۔ چاچو دی طبیعت خراب، اگے فیر اوہدی امی جان آپریشن ہو رہیا ہیگا۔ ہاں جی، اوندا پتا جیہڑا ہے نا، بالکل نا اوندا خراب پیا دن ہو گیا نا۔ ہاں جی، اللہ پاک بہتر کرے گا۔ ہاں جی۔ آپریشن کراؤ تے کامیاب ہوسی تے آپریشن نہ کراؤ تے کامیاب نہیں ہوندا، زہر بن جاسی۔ ہاں جی۔ ہن اللہ دی ذات پاک شالا معاف کرو، چھوٹیاں چھوٹیاں دو بیٹیاں اس، اللہ پاک لمی زندگی شالا کرے۔ آمین۔ اسی تاں دعا ہی منگدے پئے آں، اللہ پاک شالا قبول سارے بھیناں بھائیاں دی شالا کرے۔ تے اج ہسپتال ایتھوں کوئی نہیں گیا ہیگا، کوئی نہیں تے امی جان نال چلی جاوے ہیگی۔ ہاں جی۔ تے کل نوں شاید کوئی جاوے ہسپتال تے امی جان جن دقت اودے ہی جانا ہیگا، آدی بھتیجی ہلے۔ ہاں جی۔ 500-600 روپیہ ہووے تے اوتھے توڑ اپڑیندا۔ بالکل۔ ایہہ نا کوئی ایتھوں چلا جاندا تے اوہدے نال بندہ فری وگ جاندا ہیگا۔ ہاں جی، کل وی میں ادوں آئی سن، ادوں موٹر سائیکل تے اک آیا ہا۔ ہاں جی۔ تے اوہدے نال میں آ کے، چلو اک تے کرایے توں وی بندہ بچ جاندا۔ ہاں جی، امی جان۔ گھروں وی پتہ کر آونی، اک واری کپڑے کپڑے بدل لیندی تے گھر دا حالات ہی ویہندے تے پئے۔ بالکل امی جان، ہاں جی۔ پکا کھلا اے، اک تاں اپنا فصل ہے تے او جتھے کتھے اوتھے رہ گیا نا۔ ہاں جی، کوئی نہیں گندم دی کٹائی ایس سال کیتی ہیگی۔ سارے رل مل تے کریے تے چلو آدھی کوئی 2 کنالی کنک وڈھی رکھی آ تاں وی چلو کوئی آ۔ بالکل امی جان، کافی سارے دانے بن جانے آن گے۔ عثمان تے عمران ہن، او دو جنے کی کرسن، او کدی انہاں نوں 20 سیر ملدے ہن، کدی 10 سیر ملسن، او تے مڑ پیٹ تے اتنا ہی۔ چلو امی جان، 4-5 من کیہڑے بن گئے نے، 2-3 مہینے تے گزر جاون گے انہاں دا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، سوہنا اللہ پاک جس حالات وچ رکھے نا، اللہ دا لکھ لکھ شکر گزارنا۔ بالکل۔ آپاں دی دل کیویں ہے تے اللہ پاک دی دل کیویں ہے۔ بالکل، تے ہن میں ہی نہا لیندا کہ امی جان کپڑے دھو لا جلدی جلدی، تے فیر میں ہی آ تے نہا لیندا گا۔ ہاں جی۔ چلو ایہہ وی میں دھو لینی تے نہا کے کپڑے کوئی ہور پا لاں۔ ہاں جی۔ باقی سارے کپڑے ایتھے امی جان نے دھو تے سارے سکنے پا دتے ہن گے۔ کچھ ایدھرلی سائیڈ تے آئے، او کور ہی ہن گے بستریاں دے۔ ایہہ آلے۔ ایہہ آلیاں سورج مکھیاں صرف اور صرف میں طوطیاں دی پاروں نہیں پٹیاں ہن گیاں۔ تے ماشاءاللہ طوطے ایتھے آنے شروع ہو گئے نا، او بندہ ہیگا، او اگے جا رہیا ہیگا۔ پتہ نہیں تہانوں بہن بھائی نظر آیا ہونا کہ نہیں، او اگے جا تے اوپر سورج مکھیاں تے بیٹھ گیا۔ اگے چل تے تہانوں بہن بھائی دکھاندا ہیگا۔ ماشاءاللہ پرندے کیہڑے نا مینوں بہت پیارے لگدے ہن گے۔ ایتھے گھر دے قریب ہوون گے، ایتھے گھونسلہ بنا تے رکھ دیواں گا۔ پرندے کیہڑے طوطے ہن گے، ایتھے آ گھر بنا لون گے، بچے نکالن گے۔ او اگلیاں سورج مکھیاں تے چلا گیا ہیگا۔ اک اوندا ہرا کلر ہوندا ہیگا تے فیر نظر ہی نہیں آندا ہیگا، کیونکہ انہاں درختاں دے ہی ہرے کلر ہن گے۔ تے طوطا اک واحد چیز ہیگی کیہڑے ایتھے نا نظر نہیں آندا ہیگا درختاں چ۔ او بیٹھا ہے، مینوں نظر آ رہیا ہیگا، لیکن کیمرے تہانوں بہن بھائی نظر نہیں آنا ہیگا۔ توں کس ٹائم اڈیا، اس ٹائم تہانوں بہن بھائی نظر آونا ہیگا۔ ماشاءاللہ کنا پیارا ہیگا۔ او جا گیا۔ پرلی سائیڈ والے فیر بیٹھ گیا ہیگا، اتھے فیر چلدے ہیگے۔ اج تہانوں بہن بھائی میں دکھانا ہی دکھانا ہیگا، اگر اڈیا نہ تاں۔ ایتھے بالکل قریب ہی بیٹھا ہویا ہیگا۔ تے ایہہ چیز دا سانوں اجے تک نہیں پتہ چلیا ہیگا بھئی ایہہ کیہ چیز ہیگی۔ ایتھے بھائی ہوری آئے نا تے انہاں کول پچھاں گے۔ ایتھے ہن اوپر ایتھے آ تے بیٹھا ہیگا، ہن نظر ہی نہیں آندا پیا ہیگا۔ او بیٹھا ہیگا۔ او پرلی سائیڈ تے چلا گیا ہن۔ ہن تاں تہانوں بہن بھائی نظر آ گیا ہونا ہیگا۔ جوڑا طوطیاں دا آیا بیٹھا ہیگا، اک اولی نم تے بیٹھا ہویا ہیگا تے اک او پرلی سرے والی نم تے چلا گیا۔ ایہہ ہلا ایتھوں نظر آندا پیا ہیگا۔ او بیٹھا ہیگا اوپر۔ ہن صحیح طریقے نظر آ رہیا ہیگا۔ او اگے گیا، او سورج مکھیاں تے بیٹھ گیا، اک ایندے اوپر بیٹھا ہویا ہیگا، اتے دوسری شاخ تے۔ او نظر نہیں آونا ہیگا، تھلے والا تاں آ رہیا ہیگا نظر۔ اگے چل تے تہانوں بہن بھائی دکھاندا آ گیا میں۔ او گیا، آ دوسرا ہی اڈ گیا۔ او جا رہے ہن گے۔ ایہہ تھوڑی دیر نوں ہن فیر واپس آ جانا۔ ایدوں گھمے ہوندے ہن گے۔ او ہن اوتھے جا تے بہہ گئے نیں شفیدیاں دے اوپر۔ انہاں نوں فیر ایدوں آ جانا ہیگا۔ ایہہ اصل نا انساناں توں ڈردے ہن گے زیادہ تر، تے تاں دی وجہ توں نا جے کیمرہ نیڑے لا جاندا سو نا، تے اس ٹائم ڈر تے چلے جاندے ہن گے۔ توں سارا بیج کھا جاندے ہن گے اوپروں۔ تاں دی وجہ تے اتھے کھلیاں نیں۔ میری تے اگے دل ہے بھئی ایہہ ساریاں ہی پٹ دیواں، کیونکہ انہاں دا کوئی فائدہ نہیں ہیگا، لیکن طوطیاں دی پاروں میں چھوڑ دتیاں۔ اج ولاگ اپنا بالکل تھوڑا جیہا بنیا ہویا ہیگا، کیونکہ امی جان کپڑے دھوندی رہ گئی تے میں تربوزاں لے چلا گیا سو۔ اوتھے اک ہنڈائی لدی ہیگی، تے دونے گھر واپس آیا ہیگا تے فیر ولاگ اتھے شروع کیتا ہیگا۔ کپڑے کافی سارے بن گئے نا دھوون آلے، تے میں اوتھے کوئی سکنے پائے رکھے، کوئی سک گیا نا۔ ہاں جی۔ تے کوئی تھوڑے گھنے سینے آ جیہڑے نا، اتھے ہن پا دتے بھئی چلو سک جاسن نا۔ راتی ہنیری دی موسم ہوندی، او نہ ہووے جے تاں سارے ڈگ تے گھٹے نہ ٹرک نہ جاوے نا۔ ہاں جی، رات نوں نالے باہر کیہڑے امی جان رکھنے آن گے، بندہ سمیٹ لیندا ہیگا تے فیر صبح نوں امی جان سکنے پا لیندا۔ سک گئے نا، او نال لا کے رکھ لیساں تے جیہڑے سینے ہوئے نا، او نال صبح لا لیساں۔ ہاں جی۔ تے عمران ہی گیا ہویا ہا آپدے نال وی الے، کنک الے تے عثمان ہی گیا ہویا۔ ہاں جی، میں فیر تربوزاں لے چلا گیا، اس موبائل وچ اک بیٹری آئی کینی، میں فیر اتھے گھر چارج تے لا تے بھگ گیا۔ میں کہیا چلو اودوں واپس آیا نا تربوزاں لے تے فیر ولاگ بنا لیساں۔ ہاں جی، جیہڑا ولاگ ہی بنا کے بنا بھائی۔ ہاں جی، اودوں ہی فیر لیٹ واپس آیا گیا۔ تے امی جان آ ہنے ہی گھر اتھے پہنچی ہیگی آ کپڑے لا تے۔ عمران تے عثمان آندے نے تے او وی نال لیندے نے۔ ہاں جی۔ ہاں، میں ہی کوئی نہیں نہا تے گیا سو، پہلے تے دل آئی گئی میری نہاون کن دی، لیکن فیر کال آ گئی بھائی دی، کیہڑے لیبر والا آ گیا، تے اس مینوں بلایا، اس آکھیا بھئی اک اساں دوسری لدنی ہے ہنڈائی، تے توں ساڈے نال آ جا۔ فیر انہاں دے میں نال چلا گیا سی۔ جیہڑا پیسہ بن جاوے، چلو آپدے کم تاں آ جاوے۔ بالکل امی جان۔ کپڑے دیکھو نا کتنے زیادہ نیں، انہاں نال ادھے جن سک ہی گئے ہن گے، باقی آ تار ہی بھری کے پھلی آ گیا آپاں دی۔ ہاں جی۔ باقی شاہین ہوراں نے اتھے سالن ہی بنا تے رکھ دتا ہیگا، نال آٹا ہی اتھے گدھا پیا ہیگا۔ سالن آلوواں دا تیار ہویا پیا ہیگا، نال اتھے آٹا گدھا پیا ہیگا۔ تے ادھے بالن ہی پاؤں ہن گے تندور۔ کپڑے سکنے پا لینی آں نا، تے میں نال بالن پا لینی آں۔ اچھا۔ آ تھاپیاں تے اوتھے رکھیاں۔ ویسے رات رات وچ ہی امی جان سک جاون گے کپڑے۔ سک جاسن، ہن گرمی بڑی زیادہ ہوندی نا، تا بڑا ہوندا نا۔ ہاں جی۔ تے ہن سک جاسن، جے سک گئے تے سارے لاہ دتے تے پونے تے سکے ہوئے نیں۔ آج پونے تے سکے ہونے، چلو کوئی لاہ لینے آں، سکے پئے۔ اب نو جاتے۔ امی جان ہن تندور بال رہی ہیگی۔ ہاں جی، ایں تے تھاپیاں جیہڑیاں نے بالکل موٹیاں موٹیاں لکڑی ہوندیاں نا، انہاں نال جلدی تپ جاوے آ۔ ہاں جی۔ ایہہ وے بوری اک بال تے سٹی، ایندے نال بل تے جاسی ہنے، پر رتا جیہڑا ہے نا، ایہہ چرکا تھوڑا جیہا ہوسی نا۔ ہاں جی۔ ہن بالکل اندھیرا ہویا کھلا ہیگا، میں تاں آہندا کہ او آخری کلپ بناندا کہ فیر اپلوڈ کر لیندے ہیگے۔ مرغی بھکھی وندی ہیگی۔ ایہہ وی چوگ لیندی ہے، اینوں اتھے کتے چوگ۔ اینوں شاہین ہوراں نے آٹا گدھا ہونا تے اینوں امی جان کوئی نہیں کھوایا انہاں نے۔ نہیں ہونا، میں گننا تے میں انہاں نوں گھٹینی ہے تے انہاں نہیں کدی چھڈنا۔ ہاں جی، او بھکھے وندے نا، تاں دی وجہ توں رمدے پین گے۔ آ دیکھو، ایہہ گرمی بہت زیادہ ہے کہ مرغی دیکھو نا کتنا منہ پٹی کھڑی ہے۔ انہاں ہن نا کھڈے وڑنا وی نہیں ہے نا۔ ہاں جی۔ انہاں ہن باہر ہی بہنا جی کھڈے۔ باہر انہاں نوں بلی کھا جانا ہیگا۔ باہر تاں امی جان کوئی ہووے نا دوسرا جالی والا کھڈا، تے اوندے وچ بندہ ڈھک دیندا ہیگا۔ اوندے وچ نا چڑھ وی زیادہ پوے نا، تے نا ہن کھڈی وچ گرمی بہت زیادہ ہونی، ایتھے انہاں دا کوئی ساہن بناوی، انہاں نوں کھڈی وچ آپاں نہ۔ ہاں جی، کھڈی ہے تے انہاں مر جانا، کیونکہ کھڈی نوں کوئی دو سائیڈ توں جالی کائے نہیں ہیگی۔ تاں ہے نا بہت زیادہ۔ ہاں جی۔ ایہہ تاں ہی لکدی وندی ہے گرمی دی پاروں۔ ہاں، شاید گرمی دی پاروں ہی ہووے۔ اک واری میری دل انہاں دے اُتے کوئی پانی تھوڑا بہت بندہ سٹ دیندا نا، کچھ تاں ٹھنڈ بن جانے آ۔ ہاں جی، ہن اج انہاں ڈھکیے کے ایہدے وچ۔ ہاں جی۔ تھیں کسے ٹوکری چک تے نا اوندے تھلے نوں ڈھک دیو۔ ساجد کول پچھنے آں نا جے اوندے کول کوئی ٹوکرا ہے نا۔ ہاں جی۔ آ چھڑا کون نا تے ہونا ہی کہ او شاید ویہلا ہووے، اوندے تھلے ڈھک دیو، انہاں کول منگ لیندے آنگے۔ باقی تندور ہن بل جاندا ہے نا، تے فیر امی جان روٹیاں پکا لیندی۔